سر، اوہ کل والے بندے آئے جی۔ کل والے کیہڑے؟ اوہ فلم دے بارے چ کوئی ڈسکس کرنی سیگی تے تسیں ستے سیگے، میں فیر اوہناں نوں اج the time دے دتا۔ بلا، کیہڑے نیں؟ بلا لواں جی؟ اچھا جی۔ ہیلو جی، ٹھیک اے، میں کردا تہانوں ٹھہر کے، ذرا کوئی مہمان آئے، اوہناں توں بعد کردا میں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی، کی حال اے؟ جی، اللہ کا کرم جی۔ جی، السلام علیکم۔ سر، ایملی۔ السلام علیکم۔ پروڈیوسر ملک خالد صاحب۔ کی حال، ٹھیک ہو؟ اچھا، اچھا، اچھا۔ آ جاؤ، بیٹھو، بیٹھو۔ سر، کس طرح، طبیعت ٹھیک سر؟ اللہ دی رحمت، شکر۔ کھانا پینا کچھ؟ جی، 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 بہت شکریہ، بہت شکریہ۔ جی، جی، جی۔ شکریہ۔ شکریہ، شکریہ۔ کوئی چائے، کوئی کھانا شانا؟ نہیں بھا جی، ضرورت نہیں، سب کچھ کھا پی کے آئے۔ چائے پی لو۔ نہیں، نہیں بھا جی۔ حسنین۔ ہاں جی سر جی۔ ایہہ چاہواں لیا چار کو۔ میں لے کے آیا جی، اللہ معافی دے شاہ جی۔ جی، کس بارے حاضر ہوئے سی؟ اوہ سر، تہاڈے بہت وڈے فین آں جی۔ بڑی مہربانی۔ اسیں کوئی 3-4 دن توں، سانوں پتہ لگا سی تسیں فیصل آباد آئے ہو۔ تے اوہ ساڈی کوشش سی تہانوں ملیے۔ ایہہ جی ملک خالد صاحب پروڈیوسر نیں جی۔ جی، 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 جی۔ کاہدے جی؟ اصل چ نا، فلم بنانے جا رہے نیں؟ سر، تسیں وڈیاں ماشاءاللہ فلماں۔ نہیں، نہیں، ایہہ پروڈیوسر کاہدے نیں؟ ایہہ فلم دے پروڈیوسر، فلم دے پروڈیوسر۔ چائے جی۔ چاہیے۔ لو سر جی، چائے آ گئی، گرما گرم چائے، کڑک چائے صاحب جی۔ اچھا جی۔ اودھر دے نا، مہماناں نوں پہلے دے۔ اوہناں واسطے ہور آ رہی اے صاحب جی، اللہ معافی دے، تسیں پیو۔ او نہیں، نہیں یار، ایہہ پھڑو۔ ہاں جی، لے رہے، لے رہے، لے رہے۔ لو جی، لو تسیں۔ لے، لے۔ ایہہ ملک خالد صاحب نیں جی، پروڈیوسر نیں۔ اچھا، اچھا۔ فلم ایہہ بنا رہے؟ نہیں جی، فلم تے کیمرہ مین بنا رہے، ایہہ پیسے لا رہے نیں۔ اچھا، اچھا۔ لا، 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 لو صاحب جی، ایہہ وی گرم گرم چائے آ گئی۔ جی، شکریہ، شکریہ۔ ہور سر جی کچھ؟ ایہہ لے جا پتر، اینا پچھا نہیں کریدا کسے چیز دے، نہ قسمت چ ہوئے۔ ایہہ بھائی صاحب نال نیں تہاڈے؟ ہاں جی، نال۔ ہاں جی، ساڈے نال نیں۔ بھا جی، چاہ رکھاؤ۔ کیہدے لئی؟ دسو ایہناں نوں۔ میں کی دساں؟ اوہ میں کر رہیا، میں کر رہیا۔ راجہ صاحب، کوئی شرم حیا کریدی ہوندی اے۔ میں کر رہیا گل، میں کر رہیا۔ بھا جی، اوہ ایسے اے کہ اسیں پہلے وی اک دو فلماں کیتیاں۔ ایہہ تہانوں میں سین سر دکھا رہیا۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ یار، ایہدے چینی نہیں پائی؟ اوہ چینی پائی سیگی جی۔ نہیں، ایہہ تے پھکی اے۔ ایہہ چیک کر لو تسیں۔ اک منٹ، ایہہ تسیں لو جی۔ جی، جی، جی۔ لو، لو۔ لے، لے، لے۔ ارے، کی بدتمیزی ہو رہی، جھوٹی چاہ پیاں؟ نہیں، وڈے بندے آ، مطلب، اوہ کی کر ہن اسیں وی وڈے رہ جانا وا۔ سر، بے فکر ہو، میں تہاڈے واسطے چینی لے کے آنا۔ جی، جی، لے، پی لے نا، پی لے۔ ایہہ تہاڈی وجہ نال۔ ایہہ بھا جی، ایہہ دیکھو، ایہہ اسیں پچھلے مہینے فلم سر اک شروع کیتی۔ ایہہ دیکھو، ایہہ جیہڑی فلم آ، ایہہ سر، بہت اچھا کم کیتا ایہدے چ لوکاں نے۔ تے سر، دیکھو، ساڈی تے اک چھوٹے بجٹ دی فلم آ جی۔ کوئی نہیں، کوئی نہیں، ویکھو۔ ہاں جی، ہاں جی، اسیں چاہ رہے ہاں کہ بجٹ چھوٹا اور کم اچھا ہو۔ ہاں جی۔ نہیں، خالد صاحب، تسیں پیسے لا رہے ہو، کوئی سوچ کے لا رہے ہو۔ جی۔ بالکل، بالکل۔ تہانوں مزہ آئے گا۔ واہ، واہ، بہت اچھا۔ بسکٹ نہیں لاؤنا؟ ہاں جی۔ اچھا جی، اوہ بھا جی آؤن دا اک کی کہہ رہے نیں؟ اوہ نہیں، اوہ کہندے نیں کہ، راجہ صاحب، کتے آئے آں، اوہناں نوں پتہ لگے اسیں آئے آں، بسکٹ تاں نال۔ یار، فلم اوکے ہو جانی چاہیدی اے، تیرا بسکٹ ضروری نہیں۔ باہروں توں لہوری پورا لے لیا سی، اوہ کھاندا اوہنے، ہن بسکٹ تینوں دینا۔ فلم رہن دینی، بیکری چ کم کر لینا، چپ کر کے بہہ۔ گل کرو بھا جی، جیہڑی بھا جی، اوہ، آپس وچ صلاح کری۔ نہیں، نہیں، ویسے ای اسیں آپس۔ سر، اوہ اسیں گل کر رہے سی کہ کئیاں بندیاں نوں نا نہیں پتہ ہوندا مہمان نوازی۔ ہاں جی، ہاں جی۔ بجٹ، کئیاں نوں مہماناں دا وی نہیں پتہ ہوندا کہ نال لیاؤنا کہ نہیں۔ ایہہ تاں تہانوں اودوں پتہ لگنا نا کہ جدوں انج کر کے ہر پاسے چھا جانا۔ انج ای گل اے۔ چھائے ہو پہلاں وی تسیں۔ ہالے کرو گلاں۔ اوہناں نوں تہاڈی قدر ای کی اے جناب۔ بسکٹ فیر اینی دیر چ تاں منگا لینے چاہیدے۔ بسکٹ کیوں؟ توں دند کڈھا لئے، مطلب یکدم توں بسکٹ دے وڈا بڑی گل آ راجہ صاحب، مینوں تت چڑھ رہی، تت چڑھ رہی مینوں۔ اک تاں جھوٹی چاہ، اتوں کلی چاہ۔ جی۔ اوہ کہہ رہیا کہ، اچھا، مینوں ایہہ دسنا ذرا کہ اوہ چل میرے پت چ تسیں کم کیتا سی نا؟ جی، جی۔ ایہہ سنیا ملک صاحب، ایہہ نہیں سی من رہیا، کہندا نہیں میں مندا ای نہیں۔ تے ایہنوں ذرا دسو ذرا، تسیں ای کم کیتا؟ نہیں، نہیں، تن سی نا، میں کہیا سی اک چ نہیں کیتا۔ کہ تناں چ کیتا؟ نہیں، نہیں، تناں چ ای کیتا۔ تناں چ۔ اک میں نہیں نا دیکھی ہونی۔ ہاں۔ اک میں نہیں دیکھی۔ ایہہ جی، اوہ حاضر ہون دا اک مقصد سی کہ جی، جی۔ اسیں نا اک اپنے بجٹ دی فلم، بھا جی دیکھو، اسیں اپنے حساب نال کرنی نا، اپنے بجٹ دی فلم اے ساڈی۔ بالکل جی۔ اسیں چاہ رہے ہاں کہ اگر تسیں تھوڑا جیہا، مطلب ساڈے نال وی تھوڑا جیہا پیار کرو تے ساڈی فلم نوں وی بھار لگ سکدا جی۔ پیار کی کرنا؟ اوہ، دیکھو، تہاڈیاں پیمنٹاں وڈیاں نیں، لیکن ساڈی چھوٹی جیہی بجٹ دی فلم آ جی۔ کوئی گل نہیں یار، تسیں دسو، آئے ہو، بھرا ہو تسیں۔ خالد صاحب آپ آ گئے نیں، ہن ایہناں نوں ناں تے نئیں نا۔ مہربانی۔ تے کم کی کردے جناب؟ ایہہ جداں میں کہندا انج کردے نیں جی۔ نئیں نئیں، جدوں تسیں نئیں ہوندے اودوں کی کردے؟ اودوں کچھ نئیں کردے۔ اچھا، اچھا۔ ہاں، جدوں انتظار کردا جی ایہناں دا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ جی، ایہہ ایداں اسیں چاہ رہے ہاں کہ اسیں اک فلم آ ساڈے کول، اسیں بنانی چاہ رہے ہاں، فلم دا نام اے منڈا پنجابی۔ ویری گڈ، بڑا اچھا ناں اے۔ اچھا نام اے جی۔ پنجاب لئی تسیں کھیڈو گے تے بہت ودھیا فلم۔ تے اوہدا ہیرو، مطلب ساڈے ذہن چ اے کہ بئی گبھرو جوان سوہنا منڈا، چٹا رنگ تے پتہ لگے رشک ہوندا اے۔ نئیں، نئیں۔ تے اوہ بھا جی تہاڈے کول آؤن دا فیر مقصد تے ساڈا پورا فیر ایداں ای ہوندا اے نا۔ بڑی مہربانی، شکریہ۔ ایہہ بندہ باہر تے نئیں دسے گا گلاں کوئی؟ نئیں سر، نئیں۔ نئیں دسدا۔ ایداں دی گل کرن۔ چاہ پیو تسیں۔ ہاں جی؟ بسکٹ۔ بسکٹ منگ رہے آ۔ بسکٹ؟ مہمان نوازی دا تھوڑا جیہا نا دیکھی دا ہوندا کہ آیا کون۔ منڈا نواں سی، اوہنوں پتہ نئیں آیا کون، نئیں تے اوہنے برتن چینج لیاؤنا سی تہاڈا۔ اوہنوں پتہ نئیں ہیگا۔ ایہہ نئیں پتہ کہ تہاڈے نال بیٹھا کون اے۔ بسکٹ کھانے، پہلاں دسو۔ حسنین۔ نئیں، نئیں بھا جی، نئیں اوہ۔ او جا اوتھوں 10 کو روپے دا بھور چور لیا۔ نئیں بھا جی، رہن دیو اسیں۔ سر، اسیں تہاڈے کول آئے آں، رکھے دی دکان تے آئے آں، اسیں کداں دی گل کری جا؟ اچھا نئیں لگدا، میں کہیا ہن۔ بھا جی، 10۔ ایہہ لوازمات پہلوں ہوندے راجہ صاحب، تسیں دسیا نئیں سی کہ چلے کتھے آں۔ اچھا، رہن دے، آ جا۔ رہن دیو۔ 10 روپے دے بسکٹ بھا جی، اسیں کیہڑا نال کتا لے کے آئے آں۔ مطلب، کوئی گل نئیں، رکھو، کوئی نئیں، کوئی رولا نئیں۔ صحیح کہہ رہے، صحیح کہہ رہے۔ بھا جی، اگر جے تسیں راضی ہووو تے تہانوں فلم دی میں سٹوری سناواں بھا جی؟ ہاں جی، ہاں جی، فلم دی پہلے۔ ظاہری بات اے جی۔ فلم دی سٹوری ایہہ سٹارٹ ایہی ہیگا کہ چار کپ چاہ دے آئے نیں، بسکٹ نئیں آئے۔ سین ایتھوں کھلدا۔ نئیں نئیں، میرا خیال ایز اے کامیڈین ایہناں نوں لیا تسیں۔ نئیں، تسیں چھڈو جی ایہنوں، دفع کرو۔ دفع کرو۔ کوئی نئیں۔ اچھا جی، فلم دا سین، بھا جی، اپنے کول گڈی کیہڑی اے بھا جی؟ فلم تسیں سناؤ، گڈی تے میرے کول الحمدللہ، میرے کول فارچونر اے۔ اللہ جی۔ تھلے کھڑی نا جی۔ دیکھو، میں کہیا سی نا۔ توں بہت لکی بندہ جی بھئی۔ ہاں، 222 تھلے کھڑی جی۔ واہ، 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 222 نمبر اے گڈی دا۔ ہاں جی۔ ایس بندے دا لکی نمبر اے جی 222۔ مثلاً؟ 222 جی میں۔ مطلب، واہ، واہ۔ ایہناں دے معاملات جیہڑے نا سارے 2، 2، 2 والے، مطلب گھر جا کے دیکھ لو، بھرا وی 22 نیں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ واہ واہ، تے ابو؟ اوہ تے اک ای ہونے نیں نا۔ نئیں، نئیں، اوہ ابو تے اک تے 22 جی، اک تے 22۔ اک تے 22، اک تے دو 11، جیویں ہوندے نیں، 11 تے 11، 22۔ بالکل ایسے۔ تہانوں ہن اعتراض نئیں، تہاڈا لکی نمبر لبھ گیا۔ او ہو ہو، میں کہنا جی مزہ آ گیا مینوں تے۔ ہن میں جیہڑا کہندا سی کہ روپیہ 2 لکھ ہور لا دیو تے لاؤ گے نا؟ یار میں ہن لا دیاں گا یار۔ 222 چک چ رہندے ہو نا تسیں؟ ہاں جی، لو، ایہہ تے جاندے نیں۔ مینوں لگدا جیویں تسیں اوتھے۔ اوتھے دے بسکٹ بہت مشہور آ۔ ہاں جی، ہاں جی، ملک اشرف دے بیٹے ہو نا تسیں؟ دسو جی۔ ایہہ میں، بھا جی، تسیں کنا بچا میں ایہناں نوں سٹوڈیو ویکھیا۔ نئیں، ایہہ پہلے ملک اشرف دے بیٹے سی۔ تے اپنا کی فلم دی سٹوری کی اے جی؟ اچھا جی، سٹوری ایہہ اے بھا جی، ایہہ اپنی گڈی بھا جی ٹھیک اے، صاف اے بالکل؟ ہاں جی، ہاں جی، صاف اے بھا جی۔ A1، کوئی چلن چ پرابلم؟ نئیں، نئیں، میں ویکھو لاہوروں آیا، جانا وی اے۔ ایہنوں کہندے آ۔ کتھوں آئے؟ لاہوروں آئے آں۔ فیر تاں پئے ہونے، کار چ وی پئے ہونے بسکٹ۔ نئیں، کار چ میں راہ چ ویچنا، کوئی اوتھے تھال چ پا کے ویچنا جیہڑا کوئی رستے چ 100 بندہ اپنے آپ نوں، نئیں، اپنے آپ سفر نئیں کیتا ہیگا۔ بھائی، مینوں شوگر اے کوئی؟ مڑ جا، مڑ جا، مینوں کیوں نئیں، مڑ جا۔ سجدی چاہ، سجدی چاہ ایداں۔ سجدی چاہ، سجدی۔ یار، فلم دا نام اسیں بسکٹ رکھ لیا یار۔ نئیں جی، منڈا پنجابی، منڈا پنجابی۔ جی، فلم دی سٹوری کی؟ اوہ، بھا جی، اپنے سٹپنی پئی اے گڈی چ؟ ہاں جی، ہاں جی، اچھا، سارا کجھ اے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ سفید کلر دی کہ ریڈ؟ گڈی وائٹ کلر۔ او لو۔ جیک دا وی پچھنا۔ بہت لکی نیں۔ جیک دا، جیک دا۔ دیکھو، ایہناں نے وائٹ گڈی رکھی آ، براؤن بسکٹ نئیں رکھے، کینڈی۔ بھائی، ایہناں نوں خیر اے نا؟ نئیں، اوہ کوئی نئیں، اب چھڈو تسیں ایہناں نوں۔ بیکری تے کم کردے او تسیں؟ نئیں، افسوس ہویا تہاڈی مہمان نوازی تے۔ کوئی گل نئیں، تسیں کری وی جاؤ تاں کیہڑا فرق پینا۔ کوئی مینوں تاں کہندے سی کہ اوتھے لہراں بہراں وا، لیکن کلی چاہ ای اے۔ نئیں، افسوس تسیں کر وی لو گے، کی ہونا؟ تہاڈے لئی خوشی غمی اک ای چیز اے۔ ای ٹیگ لگا جی گڈی نوں، ای ٹیگ؟ ہاں جی، لگا اے جی، مطلب ای ٹیگ وی۔ چنگی تے سانوں پیسے نئیں دینے پینے۔ نئیں، جتھے مرضی سفر کریے۔ نئیں، ایہہ وی تسیں کہیا سی۔ تسیں فلم چ کم کرانا اے یا؟ بھا جی، ساڈی کوشش اے کہ فلم دے وچ صرف ٹول ٹیکس توں بٹھا کے اگے لاہ دینا کسے نوں۔ نئیں، نئیں، نئیں بھا جی، اس طرح نئیں۔ کھوکھا بسکٹاں دا یار، پوری گل تاں سنو دی، کی ہو گیا؟ بس۔ اچھا جی۔ جا، مڑ جا۔ سٹوری دیاں دو اہم چیزاں نیں، گڈی اور ہیرو۔ نئیں، نئیں، دسو تسیں کی۔ بھا جی، اسیں چاہ رہے آں کہ دیکھو، تسیں مشہور بندے۔ نئیں، نئیں، مشہور اللہ دی ذات ہوندی اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ مشہور تاں سپر بسکٹ وی بہت آ، جے چاہ دے نال آ جان تے۔ تسیں نہ رکھو بھا جی، ایہہ فلم دی گل ہوندی اے نا، تے فیر منگوانے آں تہاڈے۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے نا؟ نئیں جی، چلدی چاہ تے چنگے ہوندے آ، بعد دے وچ تاں مزہ نئیں کراؤندے۔ حسنین۔ جی صاحب جی۔ او بھا جی، ایہنوں رہن دے، ایہنوں کاہتوں چھیڑن لگے؟ ٹھنڈی چاہ نال بسکٹ دا مزہ ای نہیں آؤنا، ہن ایداں ای پی لیندے آں، پئی پی لا۔ چلو ٹھیک اے، ٹھیک اے، کوئی گل نہیں۔ سن لو، میرا نہ ڈر محسوس کرو۔ او نہیں، نہیں۔ شاید اوہنے وی بسکٹاں دا کہنا ہووے۔ نہیں بیٹا، بسکٹاں دا نہیں، اوہ فلم والیاں the phone آن ڈیا۔ بھا جی، اپنی گڈی موبلائل تے نہیں گھٹاؤندی؟ او نہیں جناب، موبلائل کاہدا؟ ہاں، بھا جی، ہوندا اے نا۔ نویں گڈی اے یار اوہ۔ بھا جی، اسیں چاہ رہے آں کہ تہاڈی گڈی وی فلم چ یوز ہووے نا۔ دیکھو، نہیں، نہیں، کوئی نہیں، اوہ میں نمبر تہاڈا لکی۔ لکی۔ اور جدوں پتہ لگنا جی اکرم اداس صاحب دی گڈی آ رہی وچ۔ شوٹ تے لے آواں کراں گے، کوئی نہیں، اوہ اسیں چاہ رہے دا سین چ تہاڈی گڈی۔ کی سین کی اے بھا جی؟ اچھا، پہلے پچھ لو ذرا، سٹپنی پنچر تے نہیں اوہدی؟ سٹپنی پنچر تے نہیں بھا جی؟ بھا جی، فلم گڈی دے اتے بنانی اے میرے تے؟ یار، گڈی اور ہیرو، دو چیز۔ پروڈیوسر صاحب، تہانوں پتہ رکھنی پیندی اے گل۔ بالکل۔ بھا جی، گڈی بھا جی بالکل ٹھیک اے، سٹپنی وی نویں اے، وچ پانا وی پیا بھا جی۔ ہاں جی، واہ، واہ۔ ہاں جی۔ واہ۔ ٹشو وی پیا بھا جی گڈی چ؟ ہیرو دی نصیر فٹ پیندی وچ؟ گڈی چ کدی بیٹھا نہیں یا الٹیاں کردا نا، منہ صاف کرنا کاہدے توں؟ بھا جی، اوہ دیکھو نا تسیں، اللہ دی ہر او میں تینوں خرے کیویں ویکھن ڈیا، میں ہور کسے چیز نوں کی ویکھاں؟ صحیح یار۔ سر، گڈی چ ہر شے ہیگی آ، دیکھو بسکٹ ہے نہیں۔ لو۔ کنا کجھ گنا تا تسیں گڈی چ پیا۔ او گڈی دے وچ بیٹا، گڈی دیاں چیزاں ہوندیاں، بسکٹ دا کی تعلق اے گڈی؟ اچھا بھا جی، میں تہانوں سٹوری سناؤنا، ایہنوں چھڈو، کوئی گل نہیں۔ اچھا، اوہ سین بھا جی، اسیں ایہہ چاہ رہے کہ تہاڈی گڈی یوز کر لئیے، اجازت دیندے ہو نا تسیں؟ ہاں، اوہ تاں فلم دے وچ۔ میٹ تو آئے نیں اوہدے، میٹ، میٹ۔ بھا جی، گڈی واش کرائیے نا تاں میٹ کر دیندے نال۔ تہاڈا موٹر سائیکل دا کم وی اے؟ موٹر سائیکل دا کم اے نا؟ ایہہ وی پتہ اے۔ موٹر سائیکل نہیں، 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 تہاڈا فلم تسیں بناؤندے ہو، کی ہو گیا تہانوں؟ آہو۔ ہاں جی، ہن بھا جی، سین ایہہ آ کہ ایہہ کیمرہ کھلیا بھا جی۔ اچھا جی۔ تے اک فارچونر گڈی اے، تسیں دسی اپنی؟ جی، جی۔ تہاڈی فارچونر 222 گڈی جیہڑی آ، اوہ سپیڈو سپیڈ سڑک توں شوں کر کے لنگھی اے۔ ہیرو لنگھیا۔ ہیرو لنگھیا۔ اوہدے مگر چار موٹر سائیکلاں والے پئے ہوئے نیں۔ بھرم، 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 بھرم۔ Very good, very good. گڈی جا رہی اے، مگر موٹر سائیکلاں چڑھیاں، ہیرو ٹینشن چ باہر دیکھ رہیا، ایدھر دیکھ رہیا۔ وگ لائی ہوئے گی، میں وگ لائی ہوئے گی۔ وگ۔ وگ وی دے دیاں گے۔ دے دیاں گے، وگ دا کوئی مسئلہ نہیں۔ ٹھیک اے۔ جو تسیں کہنا بھا جی۔ اوکے، ہیرو گیا۔ تہاڈے 32 نک چوں جیہڑی گل ہونی اے، اسیں بھا جی فوراً پوری کر دینی اے۔ بھا جی، دند 32 ہوندے نیں، منہ چ ہوندے نیں، نک چ کیہڑے دند لوا لئے؟ او بھا جی، تہانوں ہر شے منگا دینی، جداں تسیں بسکٹ نہیں منگائے، ایداں ہر شے منگا دینی۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ لو جی، ایہہ گئی فارچونر شوں کر کے، مگر چار موٹر سائیکلاں چڑھیاں نیں۔ ہاں جی۔ ایہہ مڑے، اوہ مڑے، ایہہ مڑے، اوہ مڑے۔ موٹر سائیکل والے منڈے پاسنگاں ہو رہیاں۔ ہاں۔ پاسنگاں لے رہے نیں۔ پاسنگاں لے رہے۔ بھا جی، ٹائٹ شاٹ دتا اے کہ ہیرو دے وال اڈ رہے نیں۔ ویری گڈ، تاں ای میں وگ پا لئی میں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ ایہہ اک موٹر سائیکل والے نے کی کیتا، اوہنے بھا جی موٹر سائیکل دے اتے کھلوتا اے تے اوہنے راکٹ لانچر باہر کڈھ لیا اے۔ اچھا۔ تے انج کر کے کیمرہ اے دوروں دوروں وائیڈ دکھائے گا کہ سپیڈ نال آ رہی اے گڈی تے کیمرے دے لاگوں زوم کر کے گزری اے تے اوہنے آ کے کیمرے دے اگے سلو موشن چ بریک ماری موٹر سائیکل والے نے۔ موٹر سائیکل والے نے ایہہ کر کے راکٹ لانچر کڈھیا بھا جی۔ جی۔ تے ایہہ ٹائٹ کر کے ککھ نپ کے اوہنے ایہہ ٹریگر دبایا بھا جی، راکٹ لانچر جا رہیا اے۔ واہ۔ کیمرہ اسیں تھلوں دی دکھا رہے آں کہ گڈی اتوں دی لنگھی کیمرے دے۔ سین دیکھو کڈے سلو موشن چ لانچر دکھا رہے سی، سلو موشن۔ Rocket launcher. گڈی جیہڑی شاں کر کے اگانہہ لنگھی سی، جی۔ اوہ فیر اگوں جا کے شاٹ لیا؟ نہیں جی، اسیں کیمرہ تھلے رکھ دتا نا۔ نہیں، نہیں، جدوں شاں کر کے تسیں کہیا گڈی لنگھی اے۔ ہاں جی، ہاں جی۔ تسیں ڈائریکٹر ہو نا؟ ہاں جی، میں ڈائریکٹر جی۔ جدوں شاں کر کے کیمرے اگوں گڈی لنگھی تے اوہ تے پاس کر گئی گڈی۔ ہاں جی، پاس کر گئی، لیکن اسیں راکٹ لانچر دکھانا چاہ رہے سی نا کہ اوہ آ رہیا اے۔ پچھوں جا رہیا اوہدے۔ پچھوں اوہدے مگر جا رہیا اے۔ فیر ڈرون سین دکھایا کہ اگے اگے تہاڈی فارچونر 222 جا رہی اے تے اوہدے مگر راکٹ لانچر پیا اے۔ پچھے جا رہیا۔ اگے جا کے ہیرو نے دیکھیا کہ رش لگا، ٹریفک بند اے، گڈی رک گئی۔ ایتھے راکٹ لانچر آیا بھا جی۔ اوہنے گڈی دے تھلوں دی ٹچ کیتا گڈی نوں، ہٹ کیتا، بلاسٹ ہویا بھا جی۔ گڈی گئی اے 70 فٹ اتے۔ واہ، واہ۔ تھلوں منڈا دب دب اتر آ کے اوہنے فیر تھلوں راکٹ لانچر ماریا، گڈی ہور اتے چلی گئی۔ واہ، واہ۔ اک منڈا اوسے چونک دی بلڈنگ تے کھلوتا سی، اوہنے کہیا گڈی زیادہ اپر آ گئی، اوہنے اتوں راکٹ لانچر ماریا، گڈی تھوڑی تھلے چلی گئی۔ Back action. Back action. Back action. گڈی نوں اور راکٹ لانچر وج رہیا، اتاں جا ہاں جی، لو۔ اتوں وج رہیا، تھلے آ۔ فلم والے بندے نیں جی۔ واہ۔ گڈی گھمدی گھمدی ایں جا کے چونک چ وجی اے تے گڈی دا ککھ نہیں رہیا بھا جی، کھلر گئی ہر پاسے۔ اوئے ہوئے۔ گڈی انج ہو گئی جداں پیر تھلے بسکٹ آیا، ہر شے کھلر گئی اوہدی۔ جی۔ اوہ اس توں بعد جی ایں کر کے گھٹا اڈیا، بلڈنگاں دے شیشے ٹٹے نیں۔ جی۔ تے اس توں بعد ایہہ سین ایتھے کلوز کرنا بھا جی۔ تو VFX تے وکھاؤ گے اپنا گڈی تباہ ہوندی؟ نہیں، نہیں، اوہ تے کمپیوٹرائز ایفیکٹ ہوندے نیں، آپاں جینوئن کرنا بھا جی سین۔ اوریجنل۔ جینوئن سین اے جی۔ اینڈ ایہہ اے کہ اوہدی نمبر پلیٹ کلی آ کے ڈگی اے تے اک پیر آیا اس طرح نمبر پلیٹ دے۔ واہ، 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 دیکھو جی۔ جی، جی۔ مطلب انج اوتھوں اسیں اوتھوں اسیں اگلی سٹوری شروع کرنی اے۔ ایہہ کنے کو دی فلم اے تہاڈی ٹوٹل؟ ایہہ بھا جی، 50 کو لکھ دی۔ 50 کو لکھ۔ بھا جی، تہاڈے لئی کیہڑا ای کوئی وڈی رقم آ بھا جی؟ ہاں۔ اوہ تے ٹھیک اے، لیکن میں اوہی ہیرو بچ گیا جدوں اتاں نوں گڈی ڈھائی۔ بھا جی، جدوں پہلا راکٹ لانچر گیا، 70 فٹ تے گئی۔ ہاں جی۔ جدوں اوہنے دوجا ماریا، 75 کو فٹ تے گیا سی۔ اوتھوں ہیرو نے جمپ کیتا نال دی بلڈنگ چ، اوہ بچ گیا۔ اوہ بچ اچھا، اچھا۔ ہاں۔ مطلب میں بچ گیا۔ ہیرو بچ گیا۔ ہیرو بچ گیا جی۔ ہیرو بچ گیا۔ نہیں، ہیرو میں نہیں؟ نہیں، نہیں، ہیرو نال تے ساڈی گل ہو گئی، تسیں ہیرو تے نہیں۔ تے میں فلم دے وچ میرا کی رول ہے، کریکٹر کی ہے؟ مین رول ایہناں دا ہی ہے۔ مین رول دیکھو، تہاڈی گڈی آؤنی بھا جی فلم چ، تسیں تے نہیں ہیرو ہیگے۔ اچھا، میں فلم چ کم نہیں کر رہیا؟ تسیں فلم چ کم نہیں کر رہے، اور جیہڑا اسیں راکٹ وجیا دکھایا نا گڈی نوں، ہاں۔ اسیں چاہندے جینوئن کنڈیشناں، جینوئن پتہ لگے سٹنٹ ہو رہے نیں۔ اصل راکٹ ماراں گے، تہاڈی گڈی 70 فٹ جائے گی، تھلے آ کے وجے گی تے بلاسٹ ہو جائے گی۔ مطلب کہ تسیں 50 لکھ دی فلم بنان ڈئے ہو، میری 2 کروڑ روپے دی گڈی تباہ کرن ڈئے ہو۔ نہیں، اوہ 50 لکھ تسیں دینا بھا جی، اسیں ہن اینا 50 لکھ تسیں دینا ہے۔ لکی نمبر ہے نا میرا، اس واسطے تہانوں میں کہہ ہن لکی نمبر تہاڈا ہے تے 50 لکھ میں دینا۔ ہاں جی، اس لئی لکی جی۔ تہاڈے لئی کیہڑا کوئی وڈی رقم ہے؟ ایہناں کول لکھ روپیہ ہیگا نا، اوہ وچ پا کے، تہاڈا 50 پا کے تے فیر پیسے پورے ہونے۔ تے ہیرو کون ہے؟ ایہہ بیٹھا جی، ہیرو تے ایہہ ہے ساڈا، ایہناں نال گل ہوئی۔ ہیرو تاں پہلاں اوہناں نے سلیکٹ کر لیا وا۔ تے فلم دا کی نام بھا جی؟ ایہہ منڈا پنجابی جی۔ ایہدے تے بنانی تے ناں رکھو منڈا تیزابی۔ ایہہ کیہڑے منڈے دی تسیں بنان ڈئے ہو فلم؟ ایہدے لئی میں گڈی دے داں؟ ہاں جی، ایہنے جانا فوج۔ میں تینوں کپڑا نہ دیاں کہ گڈی نوں کپڑا مار دے۔ اٹھ ایتھوں نکل۔ بھا جی، اوہ جدوں گڈی اڈدی جانی، ایہنے جمپ مار کے بلڈنگ تے جانا۔ اڈدی کتھے جانی؟ بسنت والے دن ڈھانی گڈی۔ دوستا، تیری قسمت جاگ جانی آ، قسمت جاگ جانی تیری۔ ساڈی فلم چ کم کرنا، قسمت جاگ جانی آ۔ کیہدی؟ پتہ اللہ نے کنا تینوں دینا وا۔ کیہنوں؟ ہاں، ساڈے نال جدوں کم کرنا، تیری شہرت ہو جانی آ۔ مینوں جنا وی دینا نا، مینوں جنا وی دینا، میں اوہدے چوں تینوں کچھ نہیں دینا۔ نکل جا ایتھوں۔ اوہ بھا جی، اوہ میری گل کر رہیا سی نا کہ خوبصورت اک لڑکا حسین، پتہ لگے ہیرو کھلوتا، ایہدی گل کر رہیا سی میں بھا جی۔ اچھا، اچھا، تسیں فلم تے پیسے نہ لاؤ، اپنیاں اکھاں تے لاؤ۔ کیوں جی؟ نظر ٹھیک کراؤ، ایہہ خوبصورت ہے؟ اوہ تہاڈا محلہ ایڈا ہی ماڑا کہ جیہدے چ ایہہ خوبصورت لگن ڈیا۔ بھا جی، گڈی تے تہاڈی۔ بھا جی نوں گولی مار، میری گڈی تے توں کیوں بہنا؟ نہیں، ایہنے بہنا بھا جی، ایہنے لاؤنی آ ایہہ۔ میں تینوں محلے چ نہ بہن دیاں، ایہنوں کہہ پریاں چ نہ بہن دیاں۔ بھا جی، اس تے فلم ایہنوں میں بندیاں چ نہ بہن دیاں، توں ایہنوں گڈی چ بٹھان ڈیا۔ اللہ نے بڑا دینا تہانوں۔ مینوں جنا وی دینا، میں تینوں وچوں کچھ نہیں دینا۔ اک بسکٹ وی نہیں منگوا۔ ہے تیرا منہ ہے؟ ہے تیرا منہ؟ ہیرو ساڈا بھا جی۔ ہیرو۔ کوشش میں تیرے تے کیوں کراں؟ توں وڈا منڈا میرا۔ ساڈے دروازے موہرے ہیرو چل۔ میں دروازے وی بند کر دینے، میں ایدھروں کھول لینا دروازہ، میں ایدھر لانا ہی نہیں۔ 49 لکھ دے دیو، کوئی نہیں، لکھ گھٹ۔ او چل نکل ایتھوں، چلو، چلو، شاباش۔ میرا لکی نمبر۔ کیہدا لکی؟ چل، چلو، نکل ایتھوں، چل۔ 40 لکھ چ گل کر۔ او میں کہندا باہر نکلو ایتھوں، چلو۔ آہو۔ 1 روپیہ نہیں تہانوں دینا میں، نکلو ایتھوں۔ آ سیلفی کرا لو، سیلفی کھچا لاں کہندا سی، سیلفی کھچاؤنی، سیلفی۔ کیہدے نال؟ اوہ ہیرو نال جی۔ نہیں، میں ہیرو نال نہیں۔ بھا جی، تہاڈی بلے بلے ہو جانی ہے۔ میں کہندا تیری مہربانی، کسے دن نہا دھو کے نا پنج چھ دفعہ فیر آئیں، جے ٹھیک ہویا تاں فیر میں کھچاواں گا۔ چل۔ تسیں ایس ہیرو نال کم کیتا، تہاڈی بڑی گڈ لک ہو جانی تہانوں۔ میں کہندا میری بیڈ لک رہن دے، توں نکل ایتھوں، چل۔ بھا جی، تہاڈا او چل باہر نکل، چل۔ تہاڈا سین پا دینے، جدوں ایہنے گڈی چوں جمپ مار کے بلڈنگ تے ماریا نا جمپ، ہاں۔ تے سدھا تہاڈے اتے آ کے ڈگیا، تسیں اک راہگیر سیگی، تہاڈے اتے ڈگ پیا، دیکھو تہاڈا سین۔ اوئے ہوئے، تے میں باہر لکھا داں کہ پنجابی فلم دے ہیرو تھلے آ کے مریا۔ چل نکل ایتھوں، چل، چل نکل توں۔ تے لکی نہ۔ او کوئی ہور کم کر، ٹرالی ٹریکٹر بنا، تینوں بھٹھے تے لوا داں۔ چل نکل، چل ایتھوں۔ او بھا جی، اوہ گڈی نہیں اڈاؤندے جے۔ او جا، تینوں میں کہن ڈیا۔ سر، اوہ فلم تاں کینسل۔ کی کہہ رہیا سی توں؟ سر، اوہ فلم تاں کینسل ہو گئی، بسکٹ ہی منگا لیندے۔ آ نکل ایتھوں، بسکٹ منگوا داں تینوں۔